ہور؟ بابا جی۔ ہاں جی۔ بابا جی، ایہہ میرا بندہ اے، ایہہ کوئی کم نئیں کردا۔ اچھا، بندہ کسے کم دا ای نئیں۔ بابا جی دیکھو، میریاں شکایتاں تہانوں لاؤن ڈئی آ کہ میرا بندہ کوئی کم نئیں کردا۔ بابا جی، میرے کول طلاق منگن ڈئی آ۔ ایہنوں سمجھاؤ بابا جی، جداں دیاں دھنداں پین ڈئیاں، ایہنے میرے توں وی جاندی رہنا بابا جی۔ حضرات، میلہ شروع ہو گیا ہے۔ ہاں جی۔ کبڈی کا میچ دوپہر 2 بجے، کشتیاں شام 4 بجے اور کتوں کی لڑائی بابا جی خود لڑیں گے۔ بابا جی، تہاڈی لڑائی تسیں دسیا ای نئیں۔ او میری لڑائی نئیں، او کتیا۔ تسیں مینوں دس دے، میں تہاڈے لئی کوئی شیشے بابا جی، بابا جی۔ بسم اللہ جی، میں تہانوں بھلا کیوں نئیں کجھ کہہ رہیا؟ کیوں؟ جدوں نویں نویں اے، ایداں دی کڑی گال وی کڈھ دیندی ہوندی اے۔ اوئے آہو میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کھارا، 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 کھارا۔ جیو، جیو اور جینے دو۔ بس آپ ڈڈو، ڈڈو کہو اور کہنے دو۔ تمہاری والدہ کا، نہ کرو، بے غیرتی نہ کرو۔ یعنی کہ میرے منہ سے گال نکلنے لگی تھی۔ بے شک ایہدے گھر وڑ جاؤ اور وڑنے دو۔ بے شک ایہنوں اپنا سالا کہو یا کہنے دو۔ اوہدے گھر نہ وڑو، ایہدے گھر وڑ جاؤ۔ او بے غیرتا، او کتیا۔ اج کی اے؟ او سالیا، میرے بھراواں نال دھوکھے۔ کی؟ او باہر اینیاں سوہنیاں کڑیاں دیاں تصویراں، ہاں۔ اندر موت دے کھوہ دے آ۔ آہو، آہو۔ او تینوں کہیا ہیرا منڈیوں لیائیں، ہاں۔ او توں بکر منڈیوں لے آیا۔ کی نسل دیا؟ اے مریض۔ بابا جی، ہیرا منڈی گئے سی، تہاڈے گھر تالا لگا سی بابا جی۔ او جو وی آ۔ بابا جی، بابا جی، میری بیگم۔ پیش کرو۔ تیری کی صلاح، میں ٹرائی نہیں کی تھی؟ لے۔ میں آپ سے کہنا چاہ رہا ہوں، یہ میرا منڈا گواچ گیا میلے چ یار۔ بابا جی دے میلے تے منڈا گواچ گیا۔ او بابے دے میلے توں دعاواں دے نال منڈے لبھدے آ، گواچدے نئیں۔ بابے دھکے دے۔ بابا دھکے، دھکے، بابا دھکے سائیں۔ دھکے؟ ہاں۔ بابا دھکے، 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 بابا دھکے سائیں۔ بابا جی کے میلے سے موت کے کھوہ سے ایک خسرا چکیا گیا ہے۔ ہاں۔ اور جس نے بھی وہ خسرا چکا ہے، ورت کے اور دھو کے بابا کے میلے میں بٹھا دیں۔ چلو، لے جاؤ۔ جاؤ جی۔ یار، کڈی پیاری جی یار۔ تہاڈا سنا آ گیا۔ سالیا۔ بابا جی، ایہہ اردو بڑی اچھی بولدی بابا جی۔ نسل دیا۔ ہاں جی۔ سالیا، ایداں the proof وی دے دیندی ساریاں سامنے۔ فیر توں بابا جی، بڑی پڑھی لکھی، بڑی اچھی اردو بولدی اے۔ کس طرح اردو بولدی؟ دسو، دسو تسیں بابا جی۔ ہاں، کرو سچی اردو بولدے او تسیں؟ ہاں جی۔ نئیں، اوہ پنجابی بولدے نیں۔ ایہہ ذہن چ رکھنا، ایہہ ریکارڈنگ ہو رہی اے، مائیک آ۔ ہاں۔ ہاں۔ ایہدے کول نئیں ہونا۔ ہاں، کیونکہ اک عورت ہوئی سی ایہدے کول۔ آہو۔ اوہ چ منڈا ہویا، لوکی ایہنوں ڈڈو ڈڈو کہندے آ۔ ہاں۔ اوہ تینوں کہندے آ؟ نئیں بابا جی، تہانوں کہندے آ۔ ایویں رسیا نہ کر میری جان سجنا، اک دن چھڈ جانا اے جہان سجنا۔ فیصل آباد توں چھڈو سالیو۔ اچھا۔ او ایویں رسیا نہ کر میری جان سجنا، ایہناں دا بوہا کھلا سی، وڑ گیا پٹھان سجنا۔ ایویں رسیا نہ کر میری جان سجنا، کسے غیر دا نئیں پھڑی دا سامان سجنا۔ باہر لبھدا اے تینوں اک پٹھان سجنا، کیوں لینا اے توں قسطاں تے سامان سجنا۔ اللہ خیر کرے۔ حضرات، ایک لڑکا گم ہو گیا ہے۔ میرا منڈا، میرا منڈا۔ جس کی شکل جو ہے وہ لاش ورگی ہے اور آنکھیں اس کی ڈڈو جیسی ہیں۔ تیرا ہی آ۔ وہ جس کو بھی ملے، بابا جی کے ڈیرے پہ پہنچا دے اور اپنا انعام حاصل کرے۔ ہاں جی محترمہ، ایس دے وچ منڈا گواچ گیا اوہدا، کوئی نئیں لبھ جائے گا، بابے بڑے کرامت۔ بابا جی، کوئی ایسی گل کرو کہ میرا ایہدا پیار پے جائے بابا جی۔ تسیں ایہدے نال پیار نئیں کردے؟ نئیں جی، طلاق لینی۔ طلاق لینی اے؟ جی۔ طلاق دا ناں نئیں لئی دا، اللہ تعالیٰ دی ذات سخت ناراض ہوندی اے۔ ہاں جی۔ کمپرومائز کرو، بندیاں دی گل آ، کوئی گل نئیں۔ بابا جی، ایہہ کچھ نئیں کما کے لیاندا۔ تے ایہہ کچھ نئیں ہوندا؟ نئیں۔ بالکل نئیں؟ نئیں۔ میری گل سنو، جیویں ایہنے عورت نے متاثر نئیں ہونا۔ اچھا۔ سوہنے، انڈیا دیاں فلماں، 2021 شروع ہون والا وا، ماڈرن دور ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ ڈائیلاگ بول پیار نال، کاجل، شاہ رخ خان دا۔ بابا جی، تسیں مینوں دسو گے؟ ایہدے ہتھ پھڑ کے انج کہہ کہ میری جان، میں تم سے پیار کرتا ہوں۔ انج کہہ کہ میری جان، میری جان، میں تم سے پیار کرتا ہوں۔ میں تم سے پیار کرتا ہوں۔ مگر میں دنیا سے تنگ آ گیا ہوں۔ مگر میں اس دنیا سے تنگ آ گیا ہوں۔ میں واپس جانا چاہتا ہوں۔ بابا جی، کی کرے گئے بابا جی؟ یہ میں واپس باہر جانا۔ چاہتا ہوں۔ اچھا، اچھا، فیر ٹھیک اے۔ بابا جی، کوئی ایسا کوئی گانا کوئی دسو، میں کوئی لو بن جاواں بابا جی۔ گانے گاؤ، آپ ہی گانے گاؤ، انڈیا کے گانے، پاکستان۔ میں گانا بابا جی گاواں؟ گاؤ۔ دل کھو گیا، کیا ہو گیا؟ دل کھو گیا، کیا ہو گیا؟ میرا دل کہیں سے لا دو۔ میں پا دوں۔ میں بابا جی، کی بدتمیزی کر رہے ہو بابا جی؟ بھرجائی تھکے نیں، لمے پاؤ۔ بابا جی، کوئی دم درود، کوئی نالا پراندہ بابا جی، کوئی سانوں دیو بابا جی۔ اے واقعی صحیح گل آ، بڑی محنتی عورت آ۔ ہاں جی۔ امان آ، نال گلی چ نالے پراندے ویچدی۔ اوتھے کہندی اے، "نالے لو، پراندے لو، نالے لو۔" ہاں، آپ۔ لو جی، اعلان کیتا جاندا اے بابے ولوں کہ بابا جی دا کہنا اے کہ 4 نمبر گلی چ اکٹھا ہویا گری ورگا، 300 روپے کلو گوشت دا، تے بابے ہوراں دے میلے دی چوتھی دکان تے جلیبیاں نکلیاں وا۔ اوتھے جلیبی نکلی آ تے نال اک نیلے کرتے والے منڈے دی بھین نکلی آ۔ بڈھی سمیت۔ آواز بھاجی، میرے کول ریموٹ آ۔ ہاں جی، آواز ہلکی کرو، بھاجی دی طبیعت نہیں صحیح۔ میرے آپ اللہ دی قسم بھاجی۔ شہزادے ببر شیر۔ کی اے دسو؟ بابا جی، سچی مچی۔ بابا جی، ہاں جی۔ بابا جی۔ ایداں دی عورت اپنے بندے نال بڑے عجیب طریقے نال پیار کردی۔ کیویں؟ اپنے بندے نوں کندھ نال کھلار کے کہہ رہی ہوندی، "ہن آواں؟" ایداں دی عورت اردو بڑی اچھی بولدی اے۔ ہاں۔ میں ویہڑے میں لمی پئی ہوئی تھی، کسی نے باجے سے پاں کر کے میرا ترا ہی نکال دیا۔ ایہدی بھین وی اردو بولدی اے۔ کیہڑی؟ ایہدی بھین دی جتی ٹٹ گئی تے موچی نوں جا کے کہندی، "اسے گانڈ دو۔" یعنی کہ گرہ لگا دو، گرہ۔ بابا جی، پٹھی بھین پیش کر رہے بابا جی تسی۔ چلو، پر ایہدی بھین، یقین کرو، باتھ روم چ بہہ کے اپنی سہیلی نوں فون کری، "ہیلو ثریا، تمہیں پتہ ہے میں صبح سویرے اٹھ کے باتھ روم میں گئی، وہاں بیٹھتے ہی نا میرے بھوں نکل گئی۔" سارا ہجامہ نکلنا تھا۔ بابا جی وی بڑے اچھے سنگر آ، بابا جی بڑے بڑے اچھے گانے گاندے آ۔ کیہڑے؟ بابا اپنے ویہڑے چ گانا گاندے سی۔ کیہڑا؟ ساتھی مجھے مل گیا، مل گیا، مل گیا۔ ایہدا مطلب میں ایڈی دور سٹ گیا، تینوں کتھوں مل گیا؟ ایہدی بھین گھنٹہ گھر تے چڑھ کے گانا گا رہی سی۔ کیہڑا؟ کیہڑا؟ او پھولوں میں کلیوں میں، سپنوں کی گلیوں میں، بن تیرے کچھ کہیں نا، او ساتھی رے، تیرے بنا بھی کیا۔ بابا جی دی بھین وی گانا گان ڈئی سی گھنٹہ گھر جان۔ وے میں لگن لگی۔ او کتی۔ وے میں لگن لگی۔ نی میں لگن لگی۔ آ میں لگن لگی۔ ایہدی بھین، ایدھر آئیے، جے لگن لگی دی گل ہو گئی آ۔ ایہدی بھین کھوتے دیاں باہواں چ باہواں پا کے گا رہی سی۔ کیہڑی؟ گانا کیہڑا گان ڈئے سی بابا جی؟ بابا جی دی وی بھین کپڑا ویچدی، بابا جی دی بھین کپڑا ویچدی آ کھوتے دے اتے، تے میٹر تے نہیں رکھیا۔ کتھوں لیندی؟ میٹر بس کھوتے دے کول ہوندا، بہہ کے ناپدی آ۔ ایہہ تیری 7 میٹر ہو گیا۔ ایہہ تیری بڈھی آ؟ میری بڈھی۔ سخت آرڈر نیں پچھوں۔ ہاں جی۔ کہ تہانوں ڈانس آؤندا تہانوں؟ جی۔ آؤں تے غیرت نہیں ہوندی؟ جی۔ دیکھو جی، ہن بابا جی نے ساڈا پیار محبت پواتا، اس خوشی چ کوئی گانا بابا جی ہوئی اے۔ تے ہن اپنی میری تیرا بڑا جھاکا پاٹا اوئے۔ ایہہ ڈائریکٹر ہون دا فائدہ چکیا۔ ایہہ 8 سال پرانا لو ہیگا۔ کون؟ ڈائریکٹر نوں پتا کہ تیرے توں بعد 13، 14 جنیاں نے ہوراں نے چمیاں لے لینیاں۔ ڈائریکٹر صاحب۔ اوئے، تھوڑی بلائی اے۔ یار، ایہہ زیادتی اے۔ کاہدی؟ اسی خسرا بلائیے پہلی واری تہانوں تے۔ کیسا سندر۔ دسیا ای نہیں۔ ایداں دی عورت اگلے دے اتے بہہ کے کہندی، ہن میں روزی والے اڈے تے بہہ کے جھوٹ مار۔ روز بکواس۔ اج گلا خراب اے یار۔ ایہہ روزی والا اڈا؟ پاگل ہو گیا، روزی والا اڈا کہن ڈیا، ایہہ تے اڈا کھڈا وا۔ اچھا بھائی، تسی پڑھے لکھے ہو؟ میں پڑھیا لکھیا سر، میرے کول بھین دی طلاق پڑھوانی تسی۔ اگر میں تہانوں انگریزی چ بلاواں، ہاں جی، ہاں جی۔ تے تسی بولو گے؟ سر، میں بولاں گا سر، میں پڑھیا لکھیا۔ سامنے کھڑے ہووو۔ اچھا جی۔ ہاں جی، اج سب دے سامنے انگریزی چ ایہناں نوں میں بلاواں گا، پچھے ہٹ جاؤ۔ کیویں؟ ایدھر ہووو سامنے۔ جی۔ کور کور کور۔ ایہہ سر کیہڑی انگلش اے جیہڑی ساریاں نوں سمجھ آؤن ڈئی؟ آہ کور کور دا مطلب آ جا، آ جا، مینوں پتا سر۔ ایہہ کیتے دی شیر نال۔ اچھا، اچھا جی۔ جی۔ I love you. ہاں جی۔ بھائی جان، تسیں منہ نوں ماڑا جیہا ڈھلا کر لو، تہانوں کسے گل توں ناہ ہوئی اے؟ تہاڈے کی اندر اداسی جیہی پئی اے؟ ایداں سالے دا منہ، سالے دا منہ ایداں دری اکٹھی ہوئی۔ اینے شلوار دے نیفے نوں وٹ نئیں ہوندے جنے ایہدے منہ نوں وٹ آ۔ اچھا، ایداں دے منگن والے اشارے تے کھلوتے ہوندے آ۔ جدوں شیشہ اگلے دے اُتے ہوندا نا، تے اودوں پہلے ایکسپریشن ایہہ ہوندے آ کہ خوش ہو کے کہندے، بڑا مسکین والا منہ بنایا ہوندا۔ اگلا 10 منٹ پیسے نہ نہ دیوے تے اوہی ایکسپریشن چینج کر لیندے آ۔ فیصل آباد اک بندے نوں کہندا، میں روٹی کھانی۔ کہندا، کھا لے، تیرے کول کیہڑا میرے دند آ۔ درزی کول سوٹ سوایا تے اوہدے نال لڑی جائے، کہندا، میری قمیض نوں جیباں نئیں لائیاں۔ کہندا، سالیا، تیرے کول کیہڑا پیسے ہوندے۔ درزی کول گیا، درزی نوں کہندا، میرا سوٹ آلا جی سئیں، اوہنے دوویں سلواراں بنا دتیاں۔ آ درزی دے کول گیا، کہندا، بہترین پینٹ سی دئیں، لمبائی کچھے جی نئیں ہووے۔ اپنی بڈھی نوں درزی کول لے گئے، درزی کہندا، ناڑاں کتھے بنھدی اے؟ کوئی کچھا نئیں پیا؟ کہندا، جتھے چھاپا پے جائے۔ ایہنوں لکو نہ، منہ نوں سامنے لیا، دنیا دے سامنے لیا۔ سامنے لیا۔ پتہ لگے بئی تینوں وی بے شرما تینوں کتے میں چاہتا ہوں، میں تم سے کرتا ہوں لو۔ اوئے، اینا توں پیار اپنی ماں نال کریں، اوہ بساں چ پینسلاں نہ ویچے۔ اوہ پینسلاں کلی ویچی جاوے، کوئی گل نئیں، نال شارپنر ویچدی آ۔ کہندی سامنے لوکاں دے کردی اے۔ خالی بس چ منگی جاوے۔ میں کہیا، ایہہ کی؟ کہندا، بھری چ مینوں شرم آؤندی۔ رضا خان، ایہہ کرنا تاں صحیح طرح گل کر۔ ایشا، میں چاہتا ہوں کہ وہ جو تمہارے اور میرے محبت کے بھائی صداقت، نہ اردو بول، کشف والے ہجے وی تہاڈے بوہے تے کھلوتے۔ ہم 11 سال پہلے ایک دوسرے کے ساتھ لو کرتے تھے۔ قسمے اینی اردو بولن ڈیا، پوری فیملی ایہدی 4800 روپے چ بھٹھے تے قید آ۔ میں آپ سے لو کرتا ہوں، لو کر، لگدا ہاتھی دی سُنڈ لوائی۔ اچھا، ایداں دے بندے نے کسے دا پیسے دینے ہون نا، صرف اودوں زیادہ اردو بولدا اے۔ میں ابھی دے نہیں سکتا، پلیز سر، میں ابھی نہیں دے سکتا سر، مجھے ٹائم دیں، مجھے ٹائم چاہیے، میں دے دوں گا نا آپ کو۔ اچھا، ایسے کرو کہ دو انار کے جوس لے آؤ۔ انار دے ہے نیں، تیری ماں دی سلوار دے لے آ۔ اوہ انار دے پی لا، اوہناں دی تاثیر گرم ہوندی، اوہ تاں بہت گرم آ۔ نئیں، کنے دا انار دا جوس؟ انار کا جوس ہے 150 روپے کا۔ اچھا، ایہدا منہ ایں آ جیویں ایہنوں کسے نے کہیا، تیرے 10 منٹ بعد چنڈاں مارنیاں۔ پریشان آ۔ ایدھر تے دیکھ۔ راشد کمال صاحب وڈے سٹار، اللہ زندگی کرے، کیا بات۔ مکان وی بنا لے۔ انو گلی وی گھر جانی آ۔ مل کے پڑھو۔ پچیاں والیو بھائیو، گورا پنڈاں اداس پیار منگے۔ اچھا، تے نین نقش ایداں ای آ، 8 گھنٹے بارش نہ نا بند ہووے، ایداں دا بندہ تانہہ نوں منہ کر کے اعتراض کرن لگ جاندا ہوندا۔ مرضی آ۔ پئی جانی آ۔ پتہ وی آ بئی مکان نیواں وا۔ ہجے وی پئی۔ کہندا جدوں بارش پیندی سب توں پہلے مینوں پتہ لگدا۔ میں کہیا اوہ کداں؟ کہندا ساڈی چھت نئیں نا ہے۔ اچھا، ایداں دا بندہ کھوتے نال دوڑ لاؤ تے کھوتے توں اگے لنگھ کے کھوتے نوں گنڈدا۔ ایشا۔ اوہ پرلا اک دن شراب پی کے کھوتے نوں کہن ڈیا۔ کی? چودھری میں آں، کن تیرے وڈے آ۔ ایشا، ساری دنیا کا ڈر ختم کر دو۔ اچھا۔ آج سب کے سامنے اقرار محبت کر دو۔ بہہ جاوے۔ پلیز کر دو، میں نہیں ڈرتا ہوں۔ چل کر لے، تیرے پیو ورگا کوئی نئیں۔ سویرے 8 وجے باجے لے آئیں۔ اچھا، واجے والیاں دا گرمیاں نوں گزارا ہو جاندا، سردیاں نوں دیکھن والے ہوندے جدوں ٹھنڈا واجا منہ چ پاؤنا پیندا۔ کداں؟ ایہناں واسطے ایں ای آ جیویں فنیئر سپ منہ چ پاؤن۔ واجا سامنے رکھ کے اپنے پیو نوں کہنا، ابا ٹھنڈا بہت آ، منہ چ پاواں کہ نہ پاواں؟ اودوں پیو دے منہ چ دند وی کوئی نئیں، اوہ کہندا، اوہ ایتھے جراب لپیٹ کے پا لا منہ۔ اچھا، اک جگہ تے ایہناں نوں بڑا غصہ آؤندا واجے والیاں نوں۔ کدوں؟ اوہ جیہڑا لاڑے نوں نئیں کہندا ہوندا، ٹرے چلو، ٹرے چلو۔ ساڈی وی سن لے، مینوں 5 کلو مٹر لے دے، میں پیٹھا کڈھدا رہواں۔ تیری بھین دے 5 کلو مٹر ضرور کڈھ، میں تہانوں دو دانے دینا، اوہناں نال کھیلدے رہو۔ اوتھے گئی اوہ کلی کجوٹا، کلی کجوٹا۔ اوتھے اک واجے والا بھرا کانا۔ بڑے منہ کیسا برنجی دے کل ورگا۔ برنجی دے کل ورگا۔ ٹھنڈ توں ڈری گا۔ آہ پچھلیاں سردیاں چ دھنداں چ ایہدی تائی مر گئی۔ میں کہیا، اظہر خان، خوشی توں بندہ رہ جے، غمی توں نئیں رہنا چاہیدا۔ ہاں جی۔ میں ایہدے گھر گیا، میں کہیا، تائی کداں مری؟ میں بس رات نوں گلیاں جراباں پا بیٹھی۔ بھا جی، جھوٹ بول رہیا، کہندا کہ جی میں ایہناں دے گھر گیا۔ ایہہ سارے ایس چیز دے گواہ، ایہہ اپنے گھر چھیتی نہیں جاندا تے کسے دے گھر کی جائے۔ اظہر دا ابا مر گیا، ایہدا بھرا کہندا، بھا 6 لکھ روپے چ ابا دفنایا۔ کہندا، توں ابا تل کے دفنایا؟ ایہدا واجیاں والے 12 بندے ہوندے، سارا دن اک دوجے دیاں چغلیاں کردے رہندے۔ تے جدوں فنکشن تے جانا ہووے، چنگچی تے ایداں بیٹھے ہوندے آ جیویں لنڈے دی گنڈھ جان ڈئی اے۔ اک دوجے تے چڑھ کے کسے دی بانہہ باہر۔ اتوں سکے پیو دی گل نہیں مندے۔ اوہ سوٹی والا بھاویں ایہناں نوں سرگودھے پیدل لے جاوے۔ اچھا، سوٹی گھماؤن والا ایڈا کاریگر بندہ ہوندا، راستے چ نالی وی آ جاوے، اوہ وی میوزک چ ای ٹپدا، ڈڑ ڈڑ ڈڑ، ڈڑ ڈڑ ڈڑ۔ صحیح گل۔ اوہدے واجے والے دا اک بھرا کانا وا، ویلاں پھڑدا۔ اچھا جی۔ اینج کر کے ویلاں پھڑ لئے، کھوتے دا کان ہتھ چ آ کے کہندا، 1000 والا کیہنے دے تا؟ اچھا، واجے ہن کوئی ٹھیک ہو گئے واجے؟ پیش کر لینا نا، مینوں بلا لینا۔ نہیں، نہیں۔ بچیو، ایڈے بھائی نے اپنی ایمانداری دسنا، میں ایس نورانی چہرے نال جھوٹ بول سکدا؟ ہاں، ہاں۔ اوئے نورانی نہیں، ایہہ ورانی اے۔ ایہدا ابا کہندا نورانی چہرے نال، توں اپنے متھے تے لا لا۔ روحانیت یہاں سے 1000 کلومیٹر دور۔ جب میں پہلی دفعہ دبئی گیا تھا نا بھائی جان، او جہاز۔ دبئی۔ اوتھے فیر امراسی سی، ایہدی وجہ توں ساریاں سواریاں بیمار ہو گئیاں۔ سن سن کے کرو تاں ساریاں نوں مزہ آوے۔ ایہدا ابا کہندا کھوتے نوں پانی پا گیا، کہندا میرے بل دکھدے، کہندا یار توں پانی پاؤنا، کہندا اوہ کیہنے کرنا؟ اچھا، واجے جیہڑے نا پہلے ہوندے سی نا واجے، وڈے وڈے واجے، گل چ پائے ہونے، دوروں ایں لگنا جیویں سائیکل چکیا۔ آ ہن اوہ واجے صحیح آ، بغل چ بدک جیہی لئی آ۔ اوہ چنگا بھلا اوہ چ ساہ بھر کے نال دے واجے والیاں نوں چغلیاں وی کری جان گے، پھٹے مونہہ بیلاں کیوں نہیں دین دے، لکھ دی لعنت۔ صحیح گل اے، دل کرے لاڑے دے گٹیاں چوں سپ نکل آوے۔ تے جے بیلاں نہ لاؤ تے واجے چ گالاں وی کڈھدے آ۔ ہاں۔ میرا پیو بڈھا ہو گیا۔ اینے میرے کیوں نقص کڈھن دے، اپنی بھین دا رشتہ کدھرے ہور کر۔ اتوں واجے والے حساب لے کردے۔ کی؟ اسیں کم توں حساب آئیے نا، تے 1، 2، 3، 4، 5، 6، 7۔ واجے والے دو گٹھاں 1.5 لکھ ہو گئے۔ چلے جان، ہم چلتے ہیں گاڑی میں۔ نہیں، نہیں۔ اچھا، منا جدوں ہسدا نا، ایں لگدا تے مونہہ چوں بلب کڈھ لیا، کلا ہولڈر ای آنا۔ ہے نا؟ میری زندگی میں 150۔ آ لے پھڑ پا لا جپھیاں، لے پھڑ پا لا۔ اوئے! آ گیا۔ اوئے ملنگی! اوئے سردار دی دھی آ، اکھاں نیویاں کر اوئے۔ اوئے اکھ نیویں۔ آ مکمل نچائی آ۔ اوئے اکھ نیویں کر اوئے۔ اوہنوں وی کہہ ماڑی جیہی نیویں ہووے۔ او تیری اکھ تے بالکل نوکاں دھاراں تے آؤن ڈئی آ۔ چنگا کاریگر نوک دھار ای دیکھدا ہوندا۔ اوئے کی بکواس کر رہے ہو؟ میرے پاپا کتھے نیں؟ میرے ابا جی کتھے نیں؟ اوہ نا یونین کونسل درخواست دتی آ، مہینے ڈیڑھ تک پتہ لگ جانا کتھے آ۔ کتھے کی مطلب؟ میرے ابا جی کتھے نیں؟ تسیں ایہنوں کہہ لو نہیں تے۔ اچھا، ایہہ کون اے؟ اوئے پرے امیا، اوئے سردار دی دھی آ، اوئے اکھ نیویں کر اوئے۔ ایہہ نہیں ہونی۔ اوئے اوہ کیوں نہیں ہونی؟ آ پٹھے دا مسئلہ۔ تہاڈا پٹھیاں دا مسئلہ۔ او پٹھیاں دا مسئلہ بننا ای آ، گٹر چوں نکل کے تاں بوتل پی لیندا۔ پٹھے ٹھنڈے تتے ہوئے۔ ایہہ کون اے؟ ایہہ؟ ہاں۔ ایہہ نائی آ، حلیم دی دیگ خراب ہو گئی، اوہناں نے اگ لا تی۔ او کوئی نہیں، چلدے کم چ وادھا گھاٹا ہو جاندا۔ اوئے کیہڑے اے مٹیارے۔ کی گل اے؟ ساڈی گل تیرے سمجھ آؤنی چاہیدی۔ اوئے امیا، توں نا ددھ نوں پتی لا دینی آ۔ تینوں پتہ صرف تہانوں تعلیم دی کمی آ۔ پاگل دے بچو، شیخ رشید دا اپنا سٹائل آ، وریامے دا اپنا۔ شیخ رشید دا اپنا سٹائل آ، تیرا آہ سٹائل آ نا جیہڑا ماڑا جیہا، ایہہ سٹائل بہہ کے مار سکدا ہوندا؟ ماڑا جیہا آہ سٹائل نا، 2 کو منٹ دی گل آ، میں گھر گئے نوں مینوں بہت دیر ہو گئی آ۔ میرے کتے جالے لوا دیویں نا، میں تینوں دواواں۔ شکلوں تے توں لگ رہیا، تینوں بندہ شغل نال وی نہیں کہہ سکدا، اوئے توں حلال دا۔ لیکن تینوں میں سیریس ہو کے کہہ سکدا کہ توں حرام دا۔ ایہہ تے اپنا اپنا نصیب اے۔ آ پسینہ صاف کر لا سالیا، ایں لگدا جیویں چڈیاں چ شاور ماریا۔ ہن تسیں حساب لا لو، کڈے کو ماڑے علاقے چ رہندا، جنہاں دیاں عورتاں دے چڈے ای لبڑے آ۔ حالانکہ ساڈے ماسکو والی سائیڈ تے او تیری بھین دے کھچاں چ آلو میتھی سٹاں۔ میں اوہنوں آلو میتھی وی نہیں سٹنی آؤندی، کتھے سٹن ڈیا؟ اپنا اپنا شوق آ۔ آہ کی کر رہے؟ ایہہ ویسے 5 وجے توں بعد سر تے مچھر بہت آ جاندا۔ کتے کھوتی دے بچیا، تیریاں گولیاں نئیں چلدیاں، میریاں تاں چڑھ جاندیاں۔ گل پتہ کی اے؟ ایدھر ہو جا، ایدھر ہو جا، ایہنے کنجر نے تیرا انرجی سیور کھول دینا۔ ایہدی ایہناں حرکتاں دی وجہ نال ایہدی امی ایہدے سامنے ایں پھردی اے۔ بیوقوفا، سردار دی کڑی آ، میں ایہدے نال شادی کراؤنی آ، میں تینوں دس دواں۔ ایہنوں پچھ لے پہلے، پسند کتے میرا تاں نئیں ذہن چ رکھی پھردی۔ تیرا تاں تیرے ماں پیو نے ذہن چ نئیں رکھیا وی ساڈا۔ اوئے۔ گل ایہہ آ بی بی جی، تہاڈی شادی ہونی بہت ضروری آ۔ کہو نا میرے ابا جی نوں میرا ویاہ کرن۔ پر تہاڈے والد صاحب جیہڑے آ، اوہ کہندے آ کہ کوئی وڈا ہتھ ماراں گے تے فیر کڑی دا ویاہ کرنا۔ جنا میں ہتھ ماردا میرے آ، کوئی وی نئیں ماردا۔ میرا تاں گزارا ای ہتھ مار کے ہون ڈیا۔ اور واقعی ایہہ ہتھاں دا بڑا پکا، ایہنے میرے ہتھ ماریا، مینوں انج کرنا پیا۔ دیکھو، میری گل سنو، میں اوہدے نال شادی کراں گی جیہنے وڈا ڈاکا ماریا، وڈی چوری کیتی ہووے۔ وڈی چوری، وڈا ڈاکا؟ ہاں۔ تیرا پاسپورٹ بنیا؟ ہاں، بنیا۔ کینیڈا میرے تائے دا منڈا رہندا نینا، اوہدے نال کرا دینا۔ اوہدے نال ایہہ آ بئی تیری